گیا نا بھی سنیا اگر مختصر وقت وچ مختصر جملیاں دے وچ ماں پیو دی عظمت سنیا دس تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تواڈے واسطے تہاڈا ماں پیو جنت بھی ہے تے جہنم بھی. وہ تواڈے واسطے نویں جنت دا بھی مقام رکھیاں تے جہنم دا بھی. اگر تسی ادب کرسو احترام کرسو تے پھر سیدھی گل ہے کہ جنت مل. اگر تسی انہاں دا دل اوکھا کرسو انہاں نوں پریشان کرسو تاریخ گواہ ہے جتنے بھی کامیاب بندے ہیں نا سارے نوں پڑھ کے ویکھ لو انہاں دی تاریخ پڑھ کے ویکھ لو پیچھے انہاں دے ماں پیو دیاں دعاواں. اگر کامیابی میرے برادر بڑی خوبصورت گفتگو باپ کی شان ہے یقیناً ماں پیو کا رشتہ چچا ایسا کمال رشتہ ہے کہ میں اکثر آتا ہوں اے ماں پیو کی محبت کی تسبیح دے وے دو ہی دانے. کتنے دانے؟ دو ہی دانے دانے صاحب. ایک پیو والا سچا دانا ہے دوسرا ماں والا سچا دانا ہے. جی یہ تسبیح ایک باری ٹوٹ جاوے نا تے دوئی باری یہ ٹانکا نہیں لگا. آج جنہاں دے ماں پہ ٹور گئے نا انہاں تو پوچھو کا بہنا بھرا رشتہ دار عزیز و اقارب بڑے سونے رشتے پر ماں پہ ورگا رشتہ کوئی نہیں بھائی جان ملتا تو مل ہی نہیں سکتا. دوئی میری نہ ماں ملتی ہے نہ پیو ملتا ہے. ایک پہ ماں ٹور جاوے نا اللہ دی سو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تھوڑی ماسی پھپھی بھی ماں ہے پر وہ سچا پیار ماں ورگا سچا پیار نہیں ملتا. جڑیاں ماں بن منگے چچا دعاواں آج بڑھڑے بھی ہو جاوے تے بندہ بکی داڑھی بھی آ جاوے پر جدوں ماں یاد ہوندی ہے نا تے اچھلو تاری ہو ہاں جی کیوں اس رنگیا وفا چکائی اس رنگا مہربانی کران والی تو ہستی چکائی نہیں. بیوی تہاڈی اولاد تہاڈی مال اتر تک تہاڈی جیب ملو وے دیے جتر تک جیب تہاڈی بھری ہوئی ہوے پر سچا رشتہ ماں والا سچا رشتہ پیو والا وہ تہاڈی جیب نہیں وے دی وہ تہاڈا چہرہ ہے. میرا پتر آج پریشان تے ماں نو اپنے دکھ نہیں دسنے پوندے چاچا ماں نو دکھ نہیں دسنے پوندے. او ماں جیڑی نظر نال ویندی ہے نا جیڑی پیار دی نظر او تکدی ہے نا اونوں خبر ہو جاندی ہے کہ میرا پتر اج پریشان ہے میرا پتر اج لگدا ہے غمگین ہے. تے پتہ کی ہے ماں دے پھر گود وچ ایک ہی بندہ سر رکھ کے جٹ سمے نا اللہ دی سو جنت والے لورے ہوندے. خوش قسمت ترین ہے نا اولاد خوش قسمت ہیں وہ بچے جنہاں دے ماں پیو جوندے تے انہاں دی خدمت کرن دا انہاں نوں موقع میسر ہوندا ہے. تے یقین کرو وہ بندے جنہاں دے ماں پیو چھڈ کے چلے جاندے نے جانا تا ہر کسے دے پیچھے ہے ہی نا لیکن جنہاں خدمت کر کے راضی تو رہیا ہے نا ماں باپ نوں اللہ دی عزت دی قسم ہے انہاں دے بچے بھی انہاں راضی تو سبحان ماں پیو دی وفا انہاں دا نعم البدل تے چنگا بدل ہوندا ہے نا ماں دا بدل ہی کوئی نہیں. نعم البدل دا معاملہ ہو رہے کہ بہترین بدل پر ماں پیو دا بدل ہے ہی کوئی نہ. کوئی میری ماں پیو ملتے ہی نہیں. اللہ دی عزت تے جلال دی قسم ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نماز بیتی نماز پڑھن تو بعد سونا مڑیا تے ویکھیا اپنے غلاماں نوں تے سونا رو پیا. جدوں سونا رونا غلاماں وچ کیتی بیٹھن اندر کوئی لو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے شاباش کی دل کی لالا صاحب سونے تو ساتھیوں روندے ہو غلاماں تو یہ پوچھا میرے کریم آقا رحمت للعالمین آقا مہربان آقا بخشوانے والے آقا رحمت للعالمین آقا جس بیٹے کی رحمت کی وجہ سے آج کل باپ کو عظمتیں ملی ہے. اس کریم آقا نے فرمایا تھا جنت ساتویں آسمان سے اوپر ہے. جنت میں ڈھونڈنے والوں ڈھونڈنے کی ضرورت نہیں. میں محمد مصطفیٰ اپنے مجرمہ اس جنت کو کھینچ کر میری ماں کے قدموں میں یہ الحمد کر کے جا رہا ہوں. جنت کو نہیں میں ڈھونڈنے نہ پھرنا اپنی ماں کو تو راضی کر لینا. جنت کا بادشاہ تمہیں جنت جاتا ڈھونڈن دی لوڑ نہیں بھائی جان. لمبیاں تبلیغاں لمبے بار لمبے سفر کرن دی سانوں لوڑ کوئی نہیں. وہ بندہ بڑا پاگل تے نادان ہے جڑے تاں سب جنت دا تلا وچ باہر تک کھلے باہر تک گھومے پیراں دے دار تے مونجا مارے تبلیغاں تے لمبیاں کرے پر جڑے جنت دے مالک تیرے گھر ماں پیو بیٹھا لگا سا یہ تے گھر پیو نہیں بھلدا تے تیرا پتر اس پاڑے بھی نہ پگاوے تیری سمانی نہیں خدمت کر دیاں
مفکرین آگے نو اساں اپنے جڑے سمجھدار مفکرین وہ آندے اساں اپنے ماں پیو دی ڈیوٹی سماجی تے ذمہ داری نہیں وہ ڈیوٹی اسی آپ کرنی ہے تے تو میرے جو ماں باپ ہیں لالا صاحب تے پھر میری سماجی نو انہاں دی خدمت کیوں کراں میں آپ کر سبحان اللہ میں آپ خدمت کر سا ان میں سے اگر سمجھدار سمجھیاں ہوئے نا جس خامد دی رضا ہے تیرا رب راضی ہوندا ہے نا کہ اس خامد دی اپنی رضا ہوں دے ماں پیو کو گل سمجھے ہو نا جس بندے سوانی دی جنت ان دے سائیں دی رضا ہے اس دے سائیں دی رضا اس دے اپنے ماں لگا صاحب جدو کریم آقا صلی اللہ علیہ وسلم رونے نا ملٹے ساباز کیتا سونا تو سن کیوں رہن دے تسی تے رہندے نے چپ کراویں آ رہے ہو تسی تے بے سارے نے سارے بن کے آئے ہو کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ساتھ بنایا میرے غلاموں میں ماں دیا ماں دی یا جس ہستی کا نام ماں ہے اس کا ہم سے احترام کیا ہو گیا جس کے قدموں تلے ہے جنت اس کے سر کا مقام سبحان اللہ آج کی تصویر تسا کیوں رہتے فرمایا میں میری ماں یاد آ یہ وہ ماں ہے جس نے اس بیٹے کو جنم دیا ہے جس بیٹے آج پیو دی عظمتاں اونچیاں کی جس بیٹے آ کے دسیا ماں نے کلمہ کرنے جنت ہے جس بیٹے دسیا بہنا تو کروانا لے جنت ہے چھڑ نال مائی جو جس نے دسیا کہ عزیزو کریم اچھا سلوک کرو تسی محمد کی بیٹا جس نے دسیا صاحب اچھا سلوک کرو صاحب دی اہمیت جس نبی نے دسی جس نبی نے جینا سکھایا جس نبی نے مرنے دا سونا چاند دسیا جس نبی نے کرم کیا جس نبی نے اندھیرے دور کر کے اجالے راہی بڑھایا اس نبی نے رحمت کی آواز یاد آئی نا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے آپ نے یونیورسل سونے دا ہر فرمان سچا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے شاید میں نماز پڑھتا پہ ہوندا ہن اہمیت آپ دیکھدا سارے بندے بیٹھے ہو علامہ صاحب توجہ چا میں نماز پڑھتا پہ ہوندا میں سورۃ فاتحہ شروع کیتی ہوندی یہ تو میری والدہ محترمہ آج کرتا نا مار جمعے تھے سنی ہو غیرت مند انسان ہے جن دل وچ کسے دا بغض تے ناد ہے کوئی کہ پاک نبی دے والدین نہیں مومن تے ہور کیڑا پتر جن دے ماں پہ مومن ہو میرے کریم آقا کے وہ ٹاپک جو لمبا ہے میرے پاس وقت کم ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے چل میں رام صاحب توجہ کہ میری والدہ محترم میری ساتھ مرندی ہے میں محمد میرے کعبہ دے رب دی قسم ہے نماز توڑ چھڈا تے ماں نوں ہاتھ جوڑ کے کہندا لبیک یا اماں تو نبی تو اچا کوئی نہیں فرمائے چمڑا ہی کوئی نہیں جڑا ساڈے نبی تو اچا ہوے رب سچائی پھڑ چھڑیا تے وچ محمد کو ڈالیا مسیح جمیاں دا کام موڑ دیتا خدا نے محمد بڑا کے قلم توڑ دیتا باتن خدا بزرگ ظلمی اس سارا سونے رب تو بعد کا کوئی کہنا اونچا ہے یہ کہنا چھڑا ہے یہ کہنا جسمت آگا ہے یہ کہنا اونچا ہے جو تیرا تو میرا نبی اگر وہ رحمت للعالمین نبی اپنی نماز پڑھ کر کہتا ہے کہ ہمارے آدمی کو سلام عقیدت پیش کرتا اگر آپ میری اوقات کیا ہے ایک کرنا مسلمان جو نبی اپنی ماں کے لیے اپنی نماز پڑھتا ہے انہیں کون سی نماز سیکھ دی ہے جو ماں کو ناراض کر کے اللہ کو منانے کے لیے توڑتا وہ نماز اجے بنی کھائی پاک نبی انشاءاللہ ماں کو رہنجے میں کوئی نماز قبول نہیں کوئی روزہ قبول نہیں کوئی چھوٹا نیک عمل قبول نہیں کیوں قبول نہیں ماں کو رہنجے پاک نبی فرمایا ہے انہوں نے رضا ہے رب دی رضا ہے جنہوں نے رہنج کیتی بیٹھا تو باہر جا کے صدقے کھڑا بڑا بے وقوف بندہ جڑا باہر سکی بنے میرا مسئلہ گھر ماں پیو پریشان بیٹھے کدی تو بھوکا آ کے بیٹھے نہ کھا بھوکا ہمیں نا رات کے 12 بج جاؤں لیکن صاحب ایک بج جاؤں ماں بابے تیری معذور ہو میرا تو ٹور بھی نہ سکتی ہو کہ واقعی اماں میری بہت بڑی لگی انہوں رگڑی نہ بھی پیالے چولے دا کپڑے جیسے اور رگڑی یہ کہوی نہ چولے دا جا کے تیری بہت نازدار رکھ دی تو سماجی سے رکھ لا کے ماں نو دھکے دے رمضانہ بار جڑا کے معاملات تیرے کول ہو گئے نا چاچا ان دی خیر اللہ معاف کرنے والا
ایک ہی ماں دے قدم چوم کے معافی منگی تینوں سینے نال لا کے متھا چوم کے اے آکسی ہن معافی نہ منگی میرا پتر میں تے تیرے نال رہ جا تو اپنی بیوی نو لکھاں دی شاپنگ کرا چھڑ توجہ ہے نا باپ لکھاں دی شاپنگ تے اپنی ماں واسطے 250 دا بیٹا لے جا تے اس نے کہا پتہ کیا کیا ماں نے میرا پتر پچھلے سال بھی لینا ہی ہے اجے کوئی نہیں پڑھتا دنیا سے خالص چیز لبن لگ گیا نا مکھی بھی نہیں خالص لبدا گھر آ کے ویکھی ماں دا چمکدا چہرہ ارے ماں جدو ہاتھ اٹھائی ہے نا چاچا اللہ سونا چاند ڈر کے سنتا ہے اپنی شان دے مطابق جدو ماں مسکراندی ہے ماں دے مسکرایا جبریل جدو ماں مسکراندی ہے جنت وچ کلیاں کھل ہوندیاں تے جدو ماں ہاتھ چلدی ہے نا تے تیرے باغ بھی شان ہو جاندے تاریخ گواہ ہے عاشق تے بڑے بڑے ہوئے نا جنہاں جڑے ماں دے تھرو گئے نا انہاں کول نبی دعا مانگے وجہ ہے رب صاحب ماں راضی ہوئی نا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم بڑا ذکر کرتے ہیں کہیں دا ایسے کھلی اکثر سونے دی بات ہے سونے دا پیار دا ذکر ہوندا عاشق دا غلام آج کہتے ہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دا ذکر بڑا کرتے ہیں وہ آج تک نہیں آیا سونے فرمایا میں مجھے نال پیار کرنا وہ میرے نال پیار کرتا آج کہتی سونے اپنی سمجھا کیوں کریم آقا نے ارشاد فرمایا ان دی ایک بڈڑی تے نبینا ماں ہے وہ دی خدمت اجرانا ہے جو میرے کو نہیں آ پڑا پر میں ان دینا پیار کرنا پتہ کی لگا سبق کی ملیا کہ ماں دی تعظیم چاہے نا ماں دی خدمت چاہے نا تے اللہ نو راضی کر تے اللہ دے حبیب دے دسے طریقے دے مطابق چل پھر اللہ دا پیارا حبیب تیری ایڈی نام اونچا کرسی علی المرتضی واہ واہ عمر فاروق میں جڑا اگر میرے بعد کوئی نبی ہوتا تو عمر ہوتا فرمایا علی دی زبان تے حق بولدا ہے علی قرآن دے نال قرآن علی دے نال اتنا جلیل القدر صحابی گل کے دار چھڈیا دنیا والو جے اجتماع راضی ہو جاوے نا اون دے کول دعا کراون نبی گھندا ہے تے چاون والے کوئی عام نہیں ہوندے علی شیر خدا ہوندا ہے تے تو عمر سبحان اللہ بات کرائی یہ کوئی عام بات نہیں یہ چیز پتا گئی یہ چیز پتا گئی کہ ماں نے راضی پر کیتا ہے نا ماں دے قدماں تو چومے ہے ماں دے رضا تو راضی رہے کرنا تو بڑھیا چونکہ بائنڈ اپ کریے یہ دسو طلبہ صاحب جڑا ماں پہ سانو 25 سال 30 سال شہزادیاں دے پالے پال دیں گے کوئی اللہ دی سو پیو موچی بھی ہوے نا پیو غریب بھی ہوے نا وہ ادھار بھی منگنا پاوے وہ اپنے اولاد نو کبھی نہیں آور دے کیوں نہیں کمیاں مر دیتا اس تو نہیں کمیاں مر دیتا کہ میرے بچے ہیں نا باہر نکل سے نا تے کباڑیاں دے بچے کوئی سکھا سے تے میرا پتر ہے نا سچ میرے کو کوئی پیو نو پاوے وکنا بھی پاوے پاوے دیڑیاں بھی کرنی پاوے اپنی اولاد واسطے اپنی ساری خوشیاں قربان کر سکتا تے او اولاد 25 سال دے شہزادیاں پالے میرا ماں پیو تے جدوں اٹھڑے ہو جاوے انہاں دے ہاتھ وچ کمڑی آ جاوے انہاں دی لگا سا نظر کمزور ہو جاوے او سیدھے نہ چل سکیں اور یار کچھ تو دوری وفا کرتا اور کچھ بھی تو بھی تو غلط بات لا کچھ مہربانی کرنا جس پاس تو غلاظت جتیا پیا ہوتا ہے کہ باقی پلیتی دا پتہ نہ ہوتا جڑا تو ٹر نہ سکدا تو بول نہ سکدا اپنی زبان دی تیزی اس ماں پیو نال نہ لڑائی کر جس ماں پیو تینوں بولنا سکھایا اس ماں پیو دا سارا پڑھ جمع کر جس نے تینوں ٹرنا نہ ہوتا گل پڑھ کے ٹرنا سکھایا اس ماں پیو نال حیا کیتا کر جس نے تیرا حیا جس پتر نال پیو راضی ہوے نا جس پتر دی کڑ تے پیو دا ہاتھ ہوے نا پاپا دنیا وچ خوش قسمت ترین شخص ہوندا ہے تے جس پتر دی کڑ تو پیو دا ہاتھ ہٹ جاوے وہ کلات وچ کمزور بھی ہوندا ہے تے بدبخت بھی ہوندا ہے اللہ دی عزت دی قسم ہے کہ علامہ صاحب او اولاد خوش قسمت ہے جس اولاد نال انہاں دا ماں پیو راضی گیا ہوے تے ماں پیو نوں راضی تسی کر لو بلکہ تہاڈی اولاد تھانوں راضی کرنا کرسی یہ پوچھنا نہ پوچھی یا دسنا نہ پوچھی اپنی اولاد کو میرا پتر میری خدمت کر تو اپنے بڑے پیو دی خدمت کر تیرا بڑے دی میری خدمت کر آخری گل اجازت توجہ ہے نا بات اللہ کرے ایک اللہ تھوڑے دل وچ اترے اللہ کرے سارے ایک بندہ بھی تبدیل ہو جائے ماں پیو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بہت ساری اللہ دی نافرمانیاں ہیں جنہاں اللہ پاک معاف بھی کر سکتا ہے
توجہ حدیث پاک کر پر ماں پیو دی نافرمانی ایسا جرم ہے کہ دنیا تے دے کے جانا ماں پیو دی نافرمانی ایک اس سے تے حدیث پاک سن لو بخاری شریف میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ایک واقعہ سنایا اپنے غلاماں کہ ایک جریج رحمۃ اللہ تعالی علیہ بنی اسرائیل کا ولی توجہ ہے بنی اسرائیل کا ولی بڑا عبادت گزارا بڑا ریاضت گزارا ایک دن اپنے کمرے چ عبادت کرنے پہ اللہ دی نماز پڑھے پہ اللہ دی ریاضت مشغول تین دی والدہ محترمہ اٹھ گیا آپ کے بوا کھڑکایا کھڑکیندی رہی جیسے نماز پڑھتا پیا اور اہمیت سے آپ موازنہ کرنا ہے علامہ صاحب دروازہ کھڑکایا اے دے جریج پتر جڑا نماز پڑھتا پیا اے سوچا اللہ دی نماز پوری کر لواں پھر ماں دی گل سن وہ اپنی مائی کھڑکیندی رہی تے او کوئی نہ آیا ماں گھر آ گئی دوے دے پھر آئی بوا کھڑکیندی رہی وہ نماز پڑھتا پیا پھر کوئی نہ کہ تریے دن بوا کھڑکایا پھر جس ماں نو اپنی اولاد نال توقع ہوندی ہے نا دو قسم دے دکھ ہوندے ایک اپنا دیندا تے ایک پرایا دیندا اپنا جڑا دکھ دیوے نا او بھولدا تے پرایا دی تے خیر ہے او ہوندا جو پتہ پورا تے جدوں پتر ماں نو کہے ایک بڑھڑا پیو اگر مسجد نماز پڑھن تو بعد 2-2.5 گھنٹے مسجد وچ بیٹھا رہندا ہے تے کدی اس نے پوچھا بابا گھر کیوں جاندا تے بابا دس میرے گھر کوئی سندا ہے اس زندگی دا پھر کی پیدا اس اولاد دا کی پیدا اس پیو جڑا اپنی اولاد تو ڈردا ہے وہ بدبخت ترین اولاد ہے جنہاں تو انہاں دے ماں پیو ڈردے جڑا بڑھڑا کول پترا دے بوے اس دا تو گل نہ کرے بھائی جان کہ میرا پتر میرے لڑدا پڑ یہ حقائق ہے یہ روزمرہ کی زندگی وچ ہوندا ہے تسی اپنے گھراں وچ بھی نظر دوڑاؤ تے اولاد نوں سمجھاؤ میرا پتر اگر آج میں تو کسو کے کام گزار نہیں سارا بلکہ مر جانا نا جے تینوں چلو تو بڈھڑے ہونا گل تو سنی ہوئی ہے نا تسا نوجوان لگت بھائی سکن گیا کہ کل پیو نو تے پیو آکھیا میرا پتر میں نہیں تھے نہ سکتی درجے کے گیڑے سٹ جو اس آکھیا بابا کیوں آکھیا مانی اپنے پیو کو اچھے سکیا تے جوان آ سیایا اس آکھیا بابا اگر تو اپنے پیو نو سکیا جے تو سکتا پیا نا تے بلکہ میرا منٹی بھی مینوں سکسی نہیں آیا واپس پیو دی ساری عمر خدمت کی تاریخ گواہ ہے پھر سنیا تھا کوئی نہیں کہ اس پیو نو بھی ہوندا پتر ساتھ آیا ہے جریج گل نہ سنی ماں پریشان ہو کے نکلی نا واپس ہٹی تے ماں دے لباں تے بد دعا نہیں ہوندی پر جدوں ماں ڈھیر اوکھی ہو جاوے او تو بد دعا ٹکن نہیں ہوندی چاچی حال نے فرمایا اللہ کرے دلتا تے مرے نہ جتا تے کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لوے بخاری شریف بدکار عورت دا منہ نہ ویکھ لوے پھر کی ہویا وہ وقت گزریا ایک بدکار عورت ایسا جریج رحمۃ اللہ تعالی علیہ گناہ دی دعوت دیتی پر اللہ دا ولی آ گناہ دی دعوت مسترد کر چھڑیا پھر اس الزام لایا اس کسے کٹریے دا وہ کالا کیتا کچھ عرصے بعد بچہ ہویا اس الزام لایا کہ آ جڑا بچہ حرامی ہے نا اے جریج دا علاقے والا جی جریج تے رہندا رحمۃ اللہ تعالی علیہ جڑے مکان وچ انہاں مکان بھی توڑ پھوڑ چھڑیا آپ نو بھی بڑا ماریا کھٹیا کپڑے پھاڑ دتے بادشاہ دے وقت دے کول جاندا وہ بچہ بھی آ گیا وہ بچے دی ماں بھی آ گئی جریج بھی آ گئی تے بادشاہ پوچھا آ بچہ کہیں دا ہے کہ اس عورت بدکار اور الزام لایا کہ جریج دا پھر اللہ دے ولی ہے وہ طاقت رکھ دے اللہ دے ولی تو ڈریا کرو اللہ دے نور نہ مل اللہ دے ولی اشارہ کیتا بچے ہلے اللہ دے ولی اشارہ کیتا بچے ہلے آکھیا دس تیرا پیو کون اے غلام دس تیرا پیو کون ہے کیوں نکا جا بچہ وہ نکا جا بھائی نے بچہ بولیا کہ میرا پیو اے نہیں میرا پیو فلانا کتڑیا فلانا پکڑے چلاوا لانا اس کی عظمت سے وہ بڑا بے شمار ہے لیکن جنا میں پہلے واز کرنا چاہنا اگر ماں رینج ہو جاوے نا پھر تے الزام کوئی عام جہلو مل دے تو عام جاؤ کھانو ہوندا اللہ پاک جریج نے جڑی عظمت دی مسند تے بہایا بھائی تے منہ تو بول نکلے تے جریج نے ساری عظمت عالیہ مسند دیکھ کے زمین تے آ گیا میں دسیو کہ لوگوں نے الزام وچ ایویں نہیں لگا لیکن جانے اللہ نے زبانوں میں کر بیٹھا اس ماں دی نافرمانی تو الزام
ڈیمانڈ اگر سننا چاہتے ہیں گل ختم یہ دسو عبادت کہیں نہیں کرتا پیا اللہ دی راضی کہیں نہیں کرتا پیا اللہ تے اما مائی دعا کہیں نہیں کیتی ہے اللہ اللہ سونے تینوں راضی کرتا پیا یا پھر اس سے انسان کیوں لگا جواب محبت سے ملے گا بھائی محبت سلام اللہ سونے عبادت تیری عبادت تیری نماز تیری راضی تینوں کرتا پیا تو ہی بس اپنا مائی تیری ماں سے نہ خدا نے شیرا کھتی بھی بانڈ ہو گئے جڑی خدا نے اللہ سونے اس کی تو گل سن لی اس کی دعا مان لی اپنے بندے مایا میرے یار کی محبت دی گل میرے یار نہ آکھیا ماں دی رضا ہے ماں دی رضا ہے رب دی رضا ہے ماں نو راضی کر لے ارشاد رحمان راضی ہو جائے اللہ پاک بڑی بھائی دی دعا سن دے دا سنیا قیامت تک آنے والے زاہدوں متقیوں پرہیزگاروں پہلے اپنے ماں باپ کو راضی کرنا پھر آسمانہ ماں بھی راضی اللہ سبحانہ بابے جان دی قبر دی کروڑا رحمت اللہ نزول فرمائے کو